فریدا فریدا یا فرید۔ فریدا ایسا ہورے جیویں ککھ مسیت۔ توں ستا رب جاگدا تیرا، تیری ڈاڈھے نال پریت۔ اٹھ فریدا وضو سار، تے توں صبح نماز گزار۔ جو سر سائیں نہ نیویں، تے توں سو سر کپ اتار۔ سکی رکھی کھا کے توں ٹھنڈا پانی پی، ویکھ پرائی چوپڑی فریدا نہ ترساویں جی۔ حق دی بولی بول فریدا، حق دی بولی بول فریدا، حق دی بولی بول۔ سچا سودا تول فریدا، توں سچا سودا تول۔ حق دی بولی بول فریدا، حق دی بولی بول۔ دین تے دنیا پڑ چکی دے، چکر اس دے گول۔ او مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول فریدا، حق دی بولی بول فریدا، حق دی بولی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین محترم، اس ٹائم ساڈے اتے ترس ہے اس ذات دا کہ اسی اس ٹائم اللہ دے کرم دے نال بابا فرید الدین شکر گنج لجپال کریم دے دربار اقدس دے پاک پتن اسی آئے ہاں جی۔ اور فقیر، فقر اور عشق دے وچ اتفاق نہیں ہوندا، ایتھے ہر گل ارینج ہوندی ہے۔ بابا جی فرید لجپال کریم اوہ ہستی نیں جنہاں دا روحانی فیض اور شعری فیض پورے پنجاب، پوری دنیا دے وچ جنے وی صوفیاء، جنے وی اللہ دے ولیاں دا کلام ہے، حضرات محترم، اوہ بابا فرید دا فیض ہے۔ سید وارث شاہ سرکار فرماندے نیں، شکر گنج نے آن مقام کیتا، دکھ درد پنجاب دا دور ہے جی۔ اک جگہ فرماندے نیں، شکر گنج مسعود مودود وانگوں، اوہ تاں نفس دی حرص نوں مار رہیا، سدھا نال توکلے ٹھیل بیڑا، اکے وچ ڈبا اکے پار رہیا۔ حضرات محترم، فقر دے در تے آ جائیے، اوہدی کوشش ہوندی، جیہڑا میرے کول آ گیا، اوہ دوزخ چ نہ جائے۔ فقیر فرماندے نیں، جنہاں اک وار سانوں ویکھ وی لیا ہے، اوہ دوزخ چ نہیں جائے گا۔ اور میرے سجنو، بیلیو، مترو، کوئی بابے فرید کول آ جاوے، اوہدیاں گلیاں نوں ہتھ لا کے چلا جائے تے سمجھو بہشتی دروازہ لنگھ گیا۔ میں سمجھنا کہ پاک پتن دے وچ تسی ایتھوں 4 کلومیٹر دور وی بیٹھے ہو تے دربار تے بیٹھے ہو۔ حضرات محترم، ایہہ اوہ سوہنا لجپال ہے جیہدی ولیاں نے سک کیتی ہے، دنیاداراں نہیں۔ جتھے ولی آ کے خوش ہوندے نیں، جتھے ولی آ کے اپنے مقصد پورے کردے نیں۔ ویکھو، بابا جی جنڈیالہ شیر خاں توں بابا جی فرید لجپال دی آغوش چ آ کے تے اپنی ہیر مکمل کیتی۔ جی، اوہ سرکار سید وارث شاہ فرماندے نیں۔ حضرات محترم، شعر پڑھن توں پہلاں میں اپنیاں ایہہ جیہڑیاں ملنگ ہستیاں نیں، ایہہ ساڈے بابا جی نیں، ڈاکٹر صاحب نال آئے نیں، ایہناں نوں تسیں جاندے او، نصیر سندھو صاحب، بابا جی وارث شاہ سرکار، بابا جی فرید دے ملنگ، جیہڑے کہ پڑھدے وی بہت سوہنا پاکستان پورے چ۔ ایہہ اوہ ملنگ کھلوتا جیہڑا ضلع قصور دے وچ، جیہنوں ضلع قصور دے وڈے وڈے لوک اس وجہ توں سلام کردے نیں، کیونکہ ایہنوں وڈے ہستیاں نے عزت دتی اے۔ جیہنوں وڈی ہستی عزت دیوے، اوہنوں وڈے وڈے سلام کردے نیں۔ قصور چ ایہناں دا تعارف کران دی لوڑ نہیں ہوندی۔ بابا وارث شاہ دا میلہ یا جنڈیالے شیر خاں سواد سانوں آؤندا اے، ٹپیکل جیہڑا میلہ ہوندا اے۔ تے یا اک دو جگہ ایسیاں پاکستان چ نیں جنہاں دی ڈاکٹر امین صاحب نے 26 اکتوبر نوں بہت بڑا میلہ کرواندے نیں۔ ڈاکٹر امین صاحب تھے شیخم۔ اور اسیں اج چشتیاں ایہناں دے ہی مرشد کول جا رہے آں۔ تے بابا صاحب جی نے میرے نال ہوندے نیں، محمد احمد صاحب ماشاءاللہ ایتھوں دے نیں، پاک پتن دے، ایہناں کول محفلاں تے وی آندے رہندے آں، راتیں ایہناں کول ہی اسیں ٹکے آں۔ حنیف برکی صاحب کسے تعارف دے محتاج نہیں، بہت درد نال بہت خوبصورت کلام پڑھدے نیں ہر درویش دا، خاص کر کے پیر سید وارث شاہ سرکار نے رنگ لایا ایہناں نوں۔ حضرات محترم، چاچا جی نال نیں، ساڈی سنگت دے نیں، تے اسیں ونگی دے طور تے دو دو لائناں، حنیف برکی صاحب، نصیر سندھو صاحب، حاضری دے طور تے دو دو لائناں تہاڈے سامنے۔ بسم اللہ۔ ہو فریدا، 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 یا فرید۔ فریدا ایسا ہو رہے جیویں ککھ مسیت۔ توں ستا رب جاگدا تیرا، تیری ڈاڈے نال پریت۔ اٹھ فریدا وضو سار، تے توں صبح نماز گزار۔ جو سر سائیں نہ نیویں، تے توں سو سر کپ اتار۔ سکی رکھی کھا کے توں ٹھنڈا پانی پی، ویکھ پرائی چوپڑی فریدا نہ ترساویں جی۔ حق دی بولی بول فریدا، حق دی بولی بول فریدا، حق دی بولی بول۔ سچا سودا تول فریدا، توں سچا سودا تول۔ حق دی بولی بول فریدا، حق دی بولی بول۔ دین تے دنیا پڑ چکی دے، چکر اس دے گول۔ او مرشد کلی چکی والی تے رو کلی دے کول فریدا، حق دی بولی بول فریدا، حق دی بولی بول۔ بول۔ اٹھ فریدا، ستیا تیری داڑھی آ گیا بول۔ اگاں نیڑے آ گیا تے پچھاں رہ گیا ای دور۔ فریدا، اٹھ فریدا ستیا، کتے میلہ ویکھن جا۔ لوک بخشیندے ویکھ کے، کتے توں وی بخشیا جا۔ دوستو، اللہ سوہنا اپنے پیاریاں دا صدقہ تہاڈے سب دی خیر فرمائے۔ بابا فرید لجپال دا صدقہ، فقراء دا، سانوں اللہ سوہنا اپنے حبیب دا صدقہ، پنجتن پاک دا صدقہ سانوں فقراء دی سچی اور پکی محبت نصیب فرمائے۔ میرے بیلیو، یکم محرم الحرام ہے۔ اوہ اکثر بندے سانوں پچھدے نیں جی، روزیاں چ میلے نہیں ہونے چاہیدے، محرماں چ نہیں ہونے چاہیدے۔ مینوں اج سویرے اک بندہ کہندا جی، روزیاں چ وی میلہ لگ جاندا ہے۔ میں کہیا، جنہاں روزے رکھ رکھ میلہ لوایا ہووے، اوہناں دا روزیاں چ بند نہیں کرنا چاہیدا۔ اسے طرح حسین نوں جس طرح بابا فرید جاندے نیں، اس طرح کون جاندا؟ جس طرح اللہ دے ولی جاندے نیں کربلا نوں۔ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ سجنو، بیلیو، مترو، سلطان باہو فرماندے نیں کہ عاشق سوئی حقیقی جیہڑا قتل معشوق دے منے ہو۔ اللہ واسطے اور اپنے مرشد واسطے جیہڑا اپنی چھڈ کے کسے دی پوری کرے، اوہنوں تھاں تھاں تے قتل ہونا پیندا ہے، تھاں تھاں تے چھری پھیرنی پیندی ہے۔ تو خوش نصیب اوہ لوک نیں جیہڑے فقیر دی بارگاہ چ اور فقیر ول رجوع کردے نیں۔ اللہ پاک ڈاکٹر امین صاحب، جنے وی اسی کھلوتے ہاں، اس علاقے دی خیر کرے، اس فرید دا صدقہ، پاک پتن دی خیر، پاکستان، ساری کائنات دی خیر ہووے، اس بابے لجپال فرید دا صدقہ۔ اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔